ساڈے سکولاں چ جدوں بچہ آؤندا اے نا، اوہنوں کہیا جاندا، خبردار جے پنجابی بولی تے۔ خبردار جے پنجابی دا اک لفظ بولیا۔ اج وی میری ٹیچراں نال ایہہ بحث ہو رہی سی۔ اوہناں آکھیا، جناب، پنجابی تے ایہناں نوں اگے ای بڑی آؤندی اے، اسی تے ایہناں نوں بلوان دی کوشش کرن ڈئے آں، تسی ایہنوں فیر پنجابی چ واڑن ڈئے او۔ تے اوہ گل ایہہ اے کہ اسی ایہناں نوں سیولائزڈ بنانا چاہندے آں پنجابی بلا۔ اصل ایہہ دیکھو، جس لے اسی گل کرنے آں تے اسی سمجھنے آں اردو بول کے یا انگلش بول کے اسی مہذب ہو گئے۔ جی۔ تہذیب انسان دے اندر ہے، اخلاقیات تہاڈی تہذیب ہے۔ کہ اگر تہاڈے اخلاقیات اچھے نیں تے فیر کیا حضور صلی اللہ علیہ وسلم نوں اردو آندی سی؟ حضرت عیسیٰ نوں اردو آندی سی؟ یا جیہڑے ساڈے انبیاء نیں، اردو آندی سی؟ بلکہ ہر نبی دی تعلیمات دی اپنی زبان ہے۔ نبیاں نے، اولیاء نے، صوفیاں نے ساڈی عوامی زبان چ گل کیتی ہے۔ جنی شاعری، لوک شاعری پڑھ لو، میاں محمد صاحب نے، وارث شاہ نے، شاہ حسین نے، کوئی وی شاعر ہے، اوہناں عوامی زبان چ گل کیتی، عوام دے وچ رہ گل کیتی ہے، اور اوہی قوماں ترقی کردیاں نیں۔ تسی کوئی وی دنیا دے اتے کوئی ملک دیکھ لو، جنہاں نے اپنی مادری زباناں پڑھایا، اوہناں ہی ترقی کیتی ہے۔ اسی چوں چوں دا مربہ تے بنھ سکدے آں۔ اور مزے آلی گل ایہہ ہے کہ سانوں اج امریکہ ویزا دیو، اوہ دل دل پاکستان، جان جان پاکستان، سب ختم ہو جائے گی۔ اسی اپنے ملک نال مخلص نہیں ہے۔ ایہہ صورتحال تہاڈے سامنے۔ کوئی وی ایتھے صاحب جیہڑے بہت دعویٰ کردے نیں، اوہنوں کہو کہ توں پاکستانی بننا، دل دل پاکستان، اوہنوں کہو امریکی ویزا دے کے رکھو، اوہ فوراً چھڈے گا، نہیں چھڈ کے۔ بہت شکریہ، thank you. Janotia صاحب نوں میں ریکویسٹ کراں گا کہ دو گلاں اوہ کر لین۔ پہلاں تے میں معذرت چاہواں گا کہ میرا ناں طارق محمود جٹالہ ہے۔ میں تے اوتھے جلوٹا لے دتا گیا، کوئی ایسی گل نہیں۔ تے مینوں بڑی خوشی ہو رہی ہے کہ میں زندگی چ پہلی واری ایڈے چھوٹے بچیاں نال مخاطب ہو رہیا، کیونکہ میں ہمیشہ کالج چ پڑھایا، فرسٹ ایئر توں لے کے تے بی اے تک دیاں کلاساں۔ تے اج پہلی واری ایڈے چھوٹے بچیاں نال مخاطب ہو رہیا۔ ہو سکدا ہے میری گل سمجھن یا نہ سمجھن۔ میں اک دو گلاں دسنا چاہنا۔ ہر قوم دی اک شناخت ہوندی ہے، پچھان ہوندی ہے۔ اس پچھان دا سب توں اک وڈا اور واحد ذریعہ اوہدی زبان ہوندی۔ تسی اپنی زبان توں، اپنی بولی توں پچھانے جاندے ہو۔ تے جے زبان بولی تسی چھڈ کے کوئی دوجی زبان بولی اختیار کردے ہو تے تہاڈی پچھان ختم ہو جاندی۔ میں اپنی مثال داں گا۔ میں ویزے لئی اپلائی کیتا سی یو کے واسطے، میرے بیٹا ہالے وی اوتھے ہی ہے۔ اوہ کجھ تھوڑی جیہی غلطی ہو گئی۔ اوہ میں دوبارہ کھڑکی چ گیا، میں گل کیتی پنجابی چ، بھائی ایہہ گل ہے، توں مینوں دس۔ اوہ کہندا، جی تسی سیالکوٹ توں آئے؟ مطلب میں پنجابی چ گل کرن دا فائدہ ایہہ ہویا کہ اوہ ہو سکدا وی سیالکوٹ دا ہی ہوئے۔ اوہنے مینوں میری بولی توں پچھان لیا۔ نہ صرف ایہہ کہ میرا پنجابی ہونا پچھان لیا، میرا سیالکوٹی ہونا تک اوہنے پچھان لیا۔ ایہہ اک معجزہ ہے زبان دا، اور ایہہ ہر جگہ کم آؤندا، اور بندہ اپنی شناخت تے فخر کردا۔ پچھان جدوں بندے دی ہو جائے تے فیر اوہنوں تے فخر محسوس ہوندا کہ بھئی لوکاں نے اوہنوں پچھانیا ہے، تے اوہ فیر اپنیاں خوبیاں دا اظہار کر دیندا، لوکی اوہدی قدر کردے نیں، اوہدا کم جتھے وی رکیا اوتھے ہو جاندا۔ تے سو اپنی پچھان نہیں بندے نوں بھلنی چاہیدی۔ اردو بولو، انگریزی بولو، فرینچ وی بولو، لیکن جے تسی اپنی مادری زبان نہ بولو گے تے اک تاں تسی پچھان ختم کر دیو گے، اک تہاڈا دھرتی نال رابطہ ختم ہو جائے گا، زمین نال تہاڈی جڑت جیہڑی کہ نا اوہ ختم ہو جاندی ہے، پیار محبت ختم ہو جاندا۔ پیار محبت اپنی بولی دے راہیں زمین نال ہوندا۔ بندہ جدوں پیٹریاٹ ہوندا نا، محب وطن جیہنوں کہلاندے نیں، اوہ اسمانوں چیز نہیں آندی، اوہ زمین توں آندی ہے۔ تے زمین نال تعلق اودوں ہی ہوندا جدوں اوہ زمین دی تسی بولی اپناندے ہو۔ جدوں زمین دی بولی ختم کر دیندے ہو، تہاڈا زمین نال رابطہ مک جاندا۔ تے سو دو چیزاں، اک تے شناخت بندے دی اور دوجی بندے دی زمین نال جڑت، محبت۔ میں گیا سوات وچ تے اوتھے میں ویکھیا جنگل دے وچ کجھ سواتی درخت کٹ رہے سن۔ میں آکھیا، بھائی، ایہہ تسی درخت کٹ رہے ہو تے قومی دولت ہے، تسی ایہنوں ختم کر دیو گے۔ آہندے، جی، ایتھے 80% حصہ وطنیاں دا ہوندا۔ میں کہیا، وطنی کون ہوندے نیں؟ آہندے، جی، سوات کے لوگ۔ اودوں مینوں پتہ لگا کہ دو چیزاں نیں، اک بندے دا وطن ہوندا ہے، اک بندے the country ہوندا ہے۔ وطن means home land, native land, تے کنٹری مینز پورا ملک جیہڑا تسی اک پارٹ ہو۔ تے بندہ پہلاں وطن نال محبت کردا ہے، اپنے ہوم لینڈ نال محبت کردا ہے، فیر اوہ جا کے ڈویلپ ہو کے نا پورے ملک نال جاندی ہے۔ اسی اپروں پڑھدے آں، سب سے پہلے پاکستان، سب سے پہلے سرگودھا، جتھے تسی ہے ہو۔ فیر نال دے ہمسائے پنجاب، فیر پاکستان۔ ایہہ ایکویشن بندی اے ہر جگہ وطن نال محبت دی۔ ایہہ نہیں بندی کہ اپروں پھڑ لو، زمین توں نکلو، فیر اپر جاؤ، اپروں اسیں تھلے نہیں آنا۔ تے سو بچو، تسیں شاید میری گل فالو نہیں کر رہے۔ اک تے تہاڈی پچھان اے پنجابی زبان، ایہنوں نہیں بھلنا۔ اردو بولو، انگریزی بولو، ساریاں زباناں سکھو، لیکن اپنی ماں بولی جیہڑی اے نا، اوہنوں وی اختیار کرو۔ اور اک بڑی وڈی چیز سی کہ جی اسیں پڑھ نہیں سکدے، لکھ نہیں سکدے، اوہدے واسطے قاعدے موجود نیں۔ تسیں لکھ وی سکو گے، پڑھ وی سکو گے اور تہانوں سمجھ وی آ سکدی۔ تے بنیادی مقصد ساڈا ہے کہ ساڈے پنجاب دے وچ سرکاری سطح تے سکولاں دے وچ ایہہ میڈیم آف انسٹرکشن دے طور تے وی ایہہ زبان نافذ ہووے اور اک لینگویج دے طور تے، اک سلیبس دے طور تے وی نافذ ہووے۔ تے اودوں تک نہیں ہو سکدا جد تک اسیں آپی کوئی کوشش نہ کراں گے۔ سو ایہہ اس کوشش دا اک حصہ ہے کہ اسیں چاہندے ہاں کہ ساڈے بچے کم از کم پنجابی لکھ پڑھ لین، ایہناں نوں سمجھ آ جائے، ایہناں نوں پتہ لگے کہ ڈالا ڈڈو ہے، مینڈک نہیں۔ مینڈک اردو دے وچ، ڈڈو پنجابی چ۔ اور پنجابی دی اک ایسی عجیب زبان ہے۔ اردو دا اک بہت مشہور رائٹر ہے سعادت حسن منٹو، شاید پڑھیا ہووے۔ تے اوہ تے اپنا احمد ندیم قاسمی وی بہت رائٹر نیں۔ کسے اردو والیاں دی محفل چ بیٹھے سن، ایہہ دوویں پنجابی سن، آپس چ پنجابی چ گلاں پئے کردے سن۔ اوہ دوجے ادیباں شاعراں نے کہیا، یار تسیں اک ادبی محفل چ بیٹھے ہو تے تسیں اردو زبان دے شاعر ادیب ہو تے تسیں اردو چ گل کرو۔ اوہناں کہیا، جی اسیں آپس چ گل کر رہے ہاں، اسیں پنجابی ہاں، سانوں تسیں کیوں روکدے ہو؟ ایویں گل ودھ گئی۔ منٹو بڑا وڈا پنجابی سی، آہندا، اردو دا کی مقابلہ پنجابی نال؟ پنجابی تے اردو دی ماں ہے، بنیادی زبان ہے ہزاراں سالاں توں۔ مثلاً ایہہ گلاس ہے، ایہہ میں سٹنا، ایہنوں چب پے جاندا، اردو چ کی پئے گا؟ اوہ سارے بڑے پریشان، کوئی کہے جی ڈنڈ پئے گا، کوئی کہے جی خراش آ جائے گی۔ اوہ چب دا متبادل اردو چ اوہناں نوں نظر نہیں آیا۔ تے سو ایہہ تے ایڈی کمپریہنشن۔ محاورے ویکھ لو، جدوں اسیں محاورہ کہندے، یار پنجابی کا محاورہ ہے گونگلوؤں سے مٹی جھاڑنا، اوتھے شلغماں چوں مٹی کوئی نہیں جھاڑدا۔ تے سو ایہہ ساڈی ایڈی وسیع اور ایڈی کمپریہنسو جامع زبان ہے، اور ایہدے وچ اک اک چیز جیہڑی ہے نا ایسی عجیب ہے کہ بندہ بڑا پریشان ہو جاندا ہے کہ 10 وڈی بولیاں۔ اور اسیں ایہدی قدر نہیں کردے۔ دنیا دی 10 وڈی زباناں چ شمار۔ ایہہ میں دو گلاں جو رکھیاں، اک تے اپنی شناخت، اک وطن نال محبت، اور دوجی ہے کہ زبان ہی بڑی چنگی، ایہنوں اپناؤ۔ جے نہیں آندی تے قاعدے موجود نیں، پڑھ وی سکدے ہو، لکھ وی سکدے ہو، سمجھ وی سکدے ہو۔ ایہہ نہیں کہ بڑی اوکھی ہے جی، سانوں نہیں پتہ لگدا۔ اوکھی اس واسطے وے کہ اساں اردو قاعدہ پڑھیا، پنجابی قاعدہ پڑھاں گے، سانوں آسان نظر آئے گی۔ تے ایہناں گلاں دے نال میں زیادہ وقت نہیں لاں گا۔ بہت اچھا، بہت اچھا۔ تاڑی دیو بچو۔ ریکارڈنگ ہو رہی ہے، نہیں ہو رہی؟ ہو رہی ہے، نہیں ہو رہی؟ پتہ لگا ہوئی نہ رہی ہو۔ نہیں ہو رہی؟ ہاں، ہن بند ہو گئی۔ نہیں، ہو رہی سی نا پہلے۔ ہاں، ہو رہی سی، ہن بند ہو گئی۔ چلو، دوبارہ کرن دیو۔ دوبارہ، دوبارہ، دوبارہ۔ سارے۔